راځو د سم فارمولې ته جمع کړو. مثال په توګه زما سره آیټم دی، هغه دار یو سیده آیټم سی دی، صحیح ده؟ یا د کرایانی او د کمپیوټر الکترونیکس سی دی نه، یا د ګاډو سپیر پارټس یا ګاډین کې دی شي، ضروري نه چې هغه مخه دی پارټس پورا یو آیټم کې دی شي. دې ته تار څنګه مرګولې شي دا یې د جمعي طریقې دا د پورا زدل تراله مې دل څنګه دی په هوم کې دا ټو سم نه کاټه ٹھیک شو. سلیکشن دی او په خپل سلیکشن سره پینټ کوو ٹھیک شو. دل تا دبر فارمولا خیلی نیده فارمولا که در فارمولا سره کن با فارمولا از که هم دسته دیده اتو سم نخشت شتا؟ دیم طریقه دادا چه زر سو اما آلت ایزی کل تو اما آلت او ایزی کل آلت ایزی کل تو اما انتر کم اما دام رازی دادا دا یو شاکت چه او بل طریقه دادا چه سو سو کم مین ودی انتر کم یا دا انسرٹ فانکشن نراشن یا دل تا دسم فارمولا راوالمی insert function kama yawa sanda okay ta ta sar automatic da selection shwe ta ta selection hat mol wale khatam kar diya ta selection hoga isu dal ta click kiya ha na khatam kar kichu hoga da ta da f10 na da f26 support da f10 na ro shwe da f26 support simple dal ta ho ra da result okay ka ya आरजी इक्वल टू द नंबर दम के मेन वेरिएबल के सब ओके इक्वल टू साइन हो गया. हर फॉर्मूले के एक्सेल के पूरा एक नंबर से इक्वल ही है. इक्वल ने फॉर्मूले में शुरू की सम शेप सर नाइन ब्रैकेट को सही है. सिलेक्शन होता वाला शेप सर जीरो ब्रैकेट में ठीक है और एंटर कर दस दस सर शो मेन वाली तरीका तब को फॉर्मूले माने एक्सेल ने के डायरेक्ट के बाय हैंड मिसाल बताओ सारी होता है equal to sum bracket show selection wala bracket ban ka dada me sab jaate hai bade tarika da agar ma selection wala asto na ko padhi kaise yo number misal pa tor na astal wala na ab gini ki equal to sum selection to lakh kiya na de kaise yo insa pre khawde na kha zada se ko ma jisa akhla ma sab pre da na dia ba equal to sum yo ba select ka ma dia ka ma یو کلیک کوما بیا وکاما یو کلیک کاما نو دا باقی چې دا ما پرې خوته ورا نمبر کم راځي اوسنه صحیح ده. نو دا جدا طریقه شو او کو سم ځنه کوما ایکوال ټو یو باندې کلیک کوا شپ سره دا ایزی کو ټو دا ساين چې سره پلس کې پلس راځي. مثال په تو ما دې په ورو کو بس نو بیا په کې سي ما دې ایکوال ټو سره سوم نے لیگر نو دیو کومس کی سکوما پلس پاپس کمائیں اس کوم دیو گی مائنس کوم کزر دی دیو بدی زرا کو دا طریقہ ہے صحیح. ار ڈی ایکول ٹو بیا راجی دا کاؤنٹ فارمولا کاؤنٹ تعداد شمار دی استا سر دا آئٹم تعداد سوم رہی صحیح ہے. دے پرائس دے نہ کوئی پرائس سوم رہی تعداد تے ہوئی نہ گورا دا تما دا خطہ کرن لیگر دا سگڑی چی ایکول ٹو لاسٹ کی کاؤنٹ میکس منیمم کاؤنٹ بلینک رینج وغیرہ دا ٹو شروع equal to count bracket show selection hota wala ek show bracket ban tha sahi hum sara item se dasu ma di chahti the total na gran item pa kam hi ho di maximum amar to maximum ma di sahi na equal to max bracket show selection wala bracket ban ka bas 700 ban nan sura kun lagana item gas ya kun lag arzan item padikam ho ek shu equal to nahi bracket show ka selection wala bracket ban ka tadam sura kun na less price wala di aur dana kun na maximum price wala di ek shu bya rajam sura count blank aur count ta zama to ya majra tam item khatam shi di yagi ma da tadad ki ek shu دا ټول فارمولې ته پدې ولګي کولې کوم چې دا ټیبل دې لپاره ټوټل دي چې اساني فارمولې کوی دوه کاونټ بلین خالی ځای نه کم خالی سیز دي اره تک مار ایکو ټو کاونټ بلین دی دا به یو ځای کی تاسو ګورئ په اصل سلیکشن وکړو ریکارډ باندې دا زموږ سره دا د کاونټ بلین کاونټ د خالی نه علاوه ډک سیل سوم لري سلو هو خالی شو نو دا فل سیل سوم لري فل شي وی
equal to count. Selection 1. Second 1. 13 cells are the fill of 4 cells. 4 cells are the fill. Count blank, khali zayna, count a fill. Zayna. Jazam Sarazi, the subtract, multiply or divide. Subtract means if I'm the one. But those are the woman media sana. You are the Rikada. She starts our total amount of the entire Waitama, so that's a net amount from the party. That doesn't be she, but I got bank in me, I got business in me. On the Hoki and Saudauki, there is a cash she can prove the other IKU Saudauki. Who's the balance from the party? Net amount, but that is current balance from the party. بس اگر ٹوٹل ایمون نبا ایٹم دا پرائس اس نو سودا شٹ اب دے مائنس اسانا خبر ہے یاد تدی طریقہ یا بدی بدی ایکول ٹو سم ایکٹ شو ہوگا ٹوٹل ایمون منتھ ایٹم پرائس ندی نہ بدا مائنس کے ریکٹ کو بدی بن کی ہے ٹھیک شو تا سر کے شو نہ پاتے شو 270 اور پبل طریقہ معلوم نہیں ہے ڈائریکٹ کی پورا جی کے ماو کو ایکول ٹو سم پدی ایکول ٹو سم نہ ہم نے کو ما ڈائریکٹ ایکول ٹو 700 minus 430. Now, I'm going to go. The equal to J7 minus J8. Now, J is the column. Now, the column is equal to some. You can see some. No equal to sum, because for 500 item price or zarbi number of item. Item price the bump number of items ki. Misal batao ta shpago DVD run hawa asti. Yeh DVD the 500 rupees tha kamila ko. Shpag DVD run hawa so mila ki. Dada na banana zara bor ma. Aao da me kanti da dare compose si equal to 500 multiply by 6. No dekhi sum nishta dekhi sum. Bana si داش انتری کا دس ڈیوائیڈ تھا ٹھیک مثال بتاؤ تا سودا وکڑا عام تو جہاں لگ دتو سودا کوئی نو پائے کہ خسی زم را دی خراب ہو رہی ہے قیمتن سڑی تو ٹولی ہو شانتی دی مثال بتاؤ یوزے کے لیپ ٹاپ پہ پرتی دی یا دس سن براتے دی مثال بتاؤ سی ڈی رام پرتی دی یا ڈی وی ڈی رام پرتی دی یا رہے ہوں نا پرتے دی آتا ہوں چیدہ ٹول پسو دی پا 5000 روپے وہ ستا تیدہ چھ مارکڑی نا دی بس بین دی چھو 5000 روپے اور کی تا سادا واقع اس آگا ایٹا مدہ شمار پر دکھا شپگو دا یہ ہوتا تا پسو پرے ہوتا صحیح دا دا خود ٹوٹل ایماؤنٹ تا پے کو آئیٹا میں دشمار پر آگے نا پس یہ آئیٹا پسو پرے ہوتا آو پا ملٹی پلائی کسی کا تا قیمت معلومی ٹوٹل ایماؤنٹ معلوم نہیں کہ ٹوٹل معلوم کہ یہ انڈیویجل دے ہو رہا نہیں معلوم ایکول ٹو سم ریکارڈ کرو گا نا 5000 بائی ڈیوائیڈ کے سم اندر ڈیوائیڈ نہ کرو شفٹ سر چکم نا نا ہر اگر ڈیوائیڈ کرو ڈیوائیڈ بائی نمبر اپ ایٹا ریکارڈ بن کر 833 روپے تا پہ یہ ایٹم پر تو دس اندر کم کو ایکول ٹو 5000 ڈیوائیڈ بائی 6 وہ سو فارمولے کے دا فائدہ ہی جو سکو ما پرائس کرو ٹھیک 1500 سو نہ حالت کے آئٹم تعداد سے وقت کم ہے دلتا 9 کا چینج ہو رہا ہے تو ٹوٹل اماؤنٹ سے وقت کا نمبر اف آئٹم سے وقت دیکھی بس ہی فارمولا کے آٹومیٹک میں چینج ہو رہا ہے صحیح نا ندا دم سر سم سبٹریک ملٹی پلائی کاؤنٹ میکس منیمم کاؤنٹ لائٹ اور کاؤنٹ اس راجو دم سر خلق و تدید نا مشہور پر زکات فارمولا دا پدے بانے ٹیکس ہم تمہاری مولی کے پدے کمیشن ہم مولی مولی کے ہر یو سیسٹی دا پرسنٹیج سر تعلق ساتھی مثال پتا ہو دوتا تو ہمیں مجھے رمال اتا کار کھاو دمرا پرسنٹا بزتا ہے رکھوں دمرا پرسنٹا بزتا لے رکھوں دمرا پرسنٹا بزتا لے رکھوں صاحب اخوال کو تنخواہ دیا زان نہ خبر بار کو دا پرسنٹیج خبر زان دکھو نکہ بدے کہ یو سڑی بانے زکاہ تھی کہ بدے کہ یو سڑی بانے سی کمیشنی کو سڑی بانے ٹک سی مثال پتا ہو دا زکاہ تے ماں بنیم روپے دی بسکتے دو اشار پانچ پرسنٹ کی دا تعداد تو بل ستا مانا ہو لیشی بعد خلق دا کی دا فارمولی جدا جدا کی فارمولی یہ وادا اسے رب نمونا اور دل تا ریٹا ریٹ جدا جدا نو دا غیر بر طریقہ دا چی ایکول ٹو ٹوٹل ایماؤنٹ ضربے ریٹا تلکا
ma that is a little the percentage. The percentage matlab the 2.5 divided by 100. Then this is a percentage that is automatic. So divided. ठीक शु नो तो होय जता औसादत बाजार भाव कर लो टोटल अमाउंट जा बिरेट ऑफ द कार मा जरा बुक को देख डिवाइड बाय 100 ऑटोमेटिक आ रहे इंटर कर जल तो देखो यहां पर फार्मूला को कुछ डिवाइड बाय 100 तो होने की इंडिया समझ रहा है 10000 शु अमाउंट ठीक शु दा जम सर शु द जकात अमाउंट पे ओ कस पानी दूर रुपए से जकात दूरी मिसाल पर तो दमा सर रेट ऑफ जकात नहीं ठीक शु Rate of selection the tool was 6.2% control enter control enter for tool one type now the amount is the term the text amount is 50 biaz amun sar raji o shari na yo lasam si yo shari na si 10% or 20% or so me de sadi tas tax sam tak holi commission ne usuri sara रेट ऑफ कमीशन कुछ कमीशन जो होते हैं ना यार 15% ठीक है कोरेंट और बहुत वेट है दल तो गया नेक्स्ट की कमीशन दा दम सरा फॉर्म दे रहा नो को तो जगत पर में नंबर के कटे सारे भी दा टोले पर में पर यो बन जी सब सब दल तो सभी नुम चेंज की देनी और रेट चेंज की देनी वो जो सरा सब कोमा आसमाव की दत्त दो 15% या 10% दा स्टा मोसर परसेंटेज कर दे तो सर जो परसेंटेज का मोस तो सर को में इक्वल टू टोटल अमाउंट टू दर में रेट आता का ना पड़ा देना चाहिए ना वो लखा जा रहा है तो जी परसेंटेज नहीं मुझे आप उधर जरा को दे सर जो को मास की पदे फॉर्मूला की डिवाइड बाय 100 समय को डिवाइड बाय 100 एंटर कर दो हां करेक्ट रहा है ओके ठीक है दल तरह से ना सके हां कोरेंट करना बिल्कुल बराबर है नो फार्मूला कत द परसेंटेज जो सरो ना कि बे डिवाइड बाय 100 के तो परसेंटेज इतनी बे डिवाइड बाय 100 का जरूरत नहीं था सर द कोई रहा था नो फार्मूला सही तरीका दा रहा है तब जो सी सर परसेंटेज है तब सब ये तो सो की है 15 दी पता पसुल भी नहीं जो सो की 500 की नो परसेंटेज जरूरत पड़े कि राजी दिया जमी सर राजी उस परसेंटेज मालूम हो जी वो सब पूरे परसेंटेज मालूम हो टोटल मालूम हो ठीक है वो इस परसेंटेज से मालूम हो जो परसेंटेज मालूम हो तरीका जब भी इक्वल टू समान का वाले ही ऑब्टेन मार्क्स जर्मी सम डिवाइड बाय टोटल मार्क्स या ऑब्टेन मार्क्स डिवाइड बाय टोटल मार्क्स जर्मी सम सब की तरह मस्त और कहे उसको ये हम ऑब्टेन मार्क्स जर्मी सम डिवाइड बाय टोटल मार्क्स इक्वल टू सही है लग रहा जूम करना इक्वल टू और 10 मार्क्स और जर्वे 100 डिवाइड बाय टोटल मार्क्स ये वो तरीका था ना जो 10 मार्क्स जब 100 के जरा मार्क की बटोटे डिवाइड ऐसा सारा परसेंटेज मालूम होगी दे मत रहना हम दबा खाने दबा हम दे दबा इक्वल टू और 10 मार्क्स डिवाइड बाय टोटल मार्क्स जर्वे ये वो तरीका सही है तरीका ये वाला उस तापों का तकमा तरीका तो ये ब्लैक और वाले ब्लैक सही है ना तो हम सरफ़ा द परसेंटेज पाल जा ऑब्टेन मार्क्स जर्ब इसो डिवाइड बाय टोटल मार्क्स या ऑब्टेन मार्क्स डिवाइड बाय टोटल मार्क्स जर्ब इसो ये उसी से यार अजीत ग्रेड खबर है ग्रेड वसन मालूम है सही है और एक पानी को मालूम है خود دیدہ بارا دا گریڈ دا پر دا پرسنٹیج ضرور دیدہ کم اولا نئے پرسنٹیج ہے جو پرسنٹیج نہیں گریڈ نہ بڑی نہیں ٹھیک شو ناغی دا پر فارمولی دا ایف ایکو تو ایف دا شرطو نو خبرہ دا تو یہ سڑی دمرا نمبر ہے اس کی دا گریڈ ورکے سڑی دمرا نمبر ہے اس کی دا گریڈ ورکے سڑی دمرا نمبر ہے اس کی دا گریڈ ورکے ایک شو ایکو تو ایف پریکا شو ہوگا پرسنٹیج سے لبانے مطلب کو کہ اس گریڈر دن آر ایکو تو کا پرسنٹیج سے برابر ہی اگر جیسا نا دا اسی نو کاما اگر شرط رو اور کسی شید شیف سارا ڈبل کوٹیشن دیتے ہیں انٹر فاتح چیزا کم ڈبل کوٹس کی نا ڈبل کامی چیزا کم ڈبل کوٹس ڈبل کوٹس کی دیل اب اور کو اے ون سو مرم چیزا گریڈز دی کتاب پر کیپیٹل دی کی اس دا پدی کاموں کے پدی کوٹس کے والے بندو ہاں کمپیوٹر چیزے پر نمیر ایکسپانی کارتی اے بی سی جینے پی گی اے ون ٹو تری پی گی جو چکلا
پدې کورس کې دا باندې کوم درې ودا مطلب شي چې دا څنګه ټیکست دی ته په توګه لیکل کېدا وایي ټیکست دی دا ورو ورو وایي نه دې به نه متاړي شو equal to a for percentage still is greater than or equal to ad comma double quotation a1 double quotation دا فارموله په بار بار ریپیټ کیږي او سره دا شرایط په بدلیږي نو دا طریقه ده بیا به کار ورکړي او بیا به کیږي په کومي سره دې ګروپ د پاوندې په سر کې سره ایف بریکر شروع کا percentage still is greater than or equal to 70 comma double quotation a دا طریقه بار بار ولا شرایط څومره شرایط دي یا ایکول ټو یا کاما اف بریکټ شروع او تاسو خیال لیدا هر یو بریکټ کلر هم جوړ دی پرسنټیج سیل از ګریټر دین ار ایکول ټو 60 کاما ڈبل کوټس بی دیکھو بیا کاما اف بریکټ شروع کر پرسنټیج سیل از ګریټر دین ار ایکول ټو 50 کاما ڈبل کوټیشن سی ڈبل کوټیشن نو دا 80 نه برابر سی ای 1 70 نه دا 79 79 نه برابر سی ای دا 60 نه دا 69 نه برابر سره شي بی راشي ولې چې دا 70 نه بل شو کی نو شرط چې مخکې بل دا بل پدې کی دا 50 نه 50 نه برابر سی یا کومه ہے بریک اوټ کو پرسنټیج از گریټر دین ار ایکول ٹو 40 کاما ڈبل کوٹیشن ڈی ڈبل کوٹیشن او بیا کاما ایف بریک اوٹ شروع کر percentage still is less than that less than that da da greater than that da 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 less than that less than so shit 40 no comma double quotation na la mesor da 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 se fail no mas a fail to great to not fail nahi likhi na baad hum great ke fail likhi great ke hoya bato e f wagera bhi likhi ya bato da da to jaisa ke usre pe da sara great likhi great ji na papas ki no double quotation ki mutla saman ko pehle ki ta sana khabar ta na fail gas ta bawa na kharaj ٹھیک زما شرائط سے شو خطر ذکر کہ 40 نہ کمی جس دین 40 اب اسی بڑا ڈاٹا کا بتو ٹھیک سمرا بریکٹ دی کو لوگڑی اب بن گئی نو شپ سرا دا 0 یو بریکٹ 2 3 سلو 3 دا پگ بریکٹ میں کو لوگڑی دا ہر بریکٹ کلر سے کم نے اب واپس بن گئی انٹر دو وا دادا نو سرا شو دا گریڈ percentage still is less than 40 comma double quotation fail double quotation no break یو طریقہ دا دا چیو کرم اف او کم بیا بی فو کم ٹھیکو انٹر کم بالکل انا ما نه حواله تا کړل ده دا زه کپان سره ده ها دا یو فال زه کړه ته دا شرط پکې نو اوس پر راغلی شو دا نه خواسته کم چینج کوم چې نه خواسته ولټره لا وګوره ټول فارموله وګړه ته نه څه کې یو یو طرف سره څه کو غلط نو فیل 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 percentage sin is greater than or equal to 40 comma double quotation pass double quotation comma double quotation fail ye ki mein bhi f na ko zakat de ka mein matlab da de ki otherwise yo shart nahi bal shart to jo ki da khol ready sir to duniya pe usis ya wapas ye usad ya wapas ye ki bade sharai pe shakana zakat de grade no hone di ki a work ho b work ho c work
نو کامی مطلب دا دی چې ګوره هلته مونږ کامې کولی یو شرط نه بیا دا بولي چې یو شرط نه بیا دا بولي چې بل نه بیا دا بولي دلته مته زه وایم چې ګوره ډبل کوټیشن پاس ادروایز پی کم سړی چالیس نه سیوی پاس کا دلته ہوتا ہے میرے پاس پی صحیح ہے نو دی کیسے چھو بریکٹ میں اوشو ایف ہم پکی اوشو غلطے گنجے پکی کم ہو ٹھیک ہے rank r a n k rank bracket ko percentage de select ko kya ba kamo ki kya bahut la tool column select ki ha ek to tool column ne select ko column sam select ko f4 ko basi hue f4 sara da column fila ek to da wapas ban ka enter da ta to jab ya khay ma sida mongoli lag to ek to tarika da کنی دی او بغیر اوسو کسان نو بغیر ایک نمبر امرا جس کو کسان نو بغیر دو نمبر امرا جی صحیح نا پوزیشن ای بیا 1 2 3 دے او کسان بغیر راجی نو بدے ہو جا دا غلطی بغیر بیا راجی اور دت تا کلی کو دت بسر د او جی کلر بغیر گرزی اور دت صرف او جی کلر گرز شین رینج دا بجے ہو جا شین رینج سر بجے ہو جا ٹھیک تا کدا شین رینج تا لاکھ نہ ہو اے وقت تر جدل ترور جدا بھی کیا سے نمبر اور ایسا لکھ نہیں صحیح ہے نا پتہ ہو جمع سب لگا کو دے ما طریقہ پا اوبٹین مارکس پانے گا ایکول ٹو رینک بریکٹ شروع ہوگا اوبٹین مارکس کاما دا اوبٹین مارکس تا ٹول سم ہو تو سلیکٹ کیدا ہو تو سلیکٹ کیدا نہ سلیکٹ کی صرف نہ تاول ہے مشی سلیکشن نو کو او لاکو میں نا کہ لاکو میں نا وہ بریکٹ میں کو انٹر کا دا یہ ہوتی چھپان دا رہا ہے سو کا سم پک ایک نمبر والی دے گا گرین کلر کم پاتے دے چار سو پچیس نمبر سے پاس ہے ندا زمون سرا دس کالم دلا کھول دا فائدہ واچ دا کته دا گرین کلر نه دا دخته ته نه سلیشن دا کته ته ته به مسو دي رینک دغه شروع کا او 10 مارکس کاما ټول سلیکټ کا F4 پس یو بریکټ پس یو کا انټر کا بالکل سی رہی یا په 10 مارکس یا په پرسنټیج دا زموږ سره فیر فارمولې سیمپل سیمپل فارمولې دین له واچ زیات فارمولې خلک ګوري ډیر غټ حساب کتاب کیدا فارمولې کیس سامیت کوالٹی اب ہمیں اس کو کہ سامیت فارمولا سن کی کاؤنٹ فارمولا ہم لوگ یا سمپل ایف تے آسان ہے تو فارمولے نوری ہے بس اس کو